داتا صاحب بھی سنی، سلطان الہند بھی سنی، خواجہ ابو الحسن خرقانی بھی سنی، با یزید بستامی بھی سنی، یارویں والے پیر بھی سنی، امام ربانی بھی سنی، اعلیٰ حضرت بریلوی بھی سنی، پیر جماعت علی شاہ بھی سنی، پیر میر علی شاہ بھی سنی، تو کیڑے پاسوں سیدھا سادہ مسلمان آیا بھائی؟ کسی پوچھیے تو کون ہے، کہندا جی میں سیدھا سادہ مسلمان ہاں، میں کسی ڈنگے مسلمان ہاں تینوں نظر آ رہا ہے، باز آؤ تسا کیڑے پاسے چل پیا اہل سنت، میں جی سیدھا سادہ مسلمان ہوں، میں کہنا شعراں دی لائن وچ لگ، شنیدم کے در روز امید و بیم، بداراں با بخشت بنیکاں کریم، اسی سنیا قیامت والے دن اللہ نیکاں دی وجہ تو بدن نو بھی بخش دے گا، لیکن تاں بخشے گا بھائی انہیں دی لائن وچ کھڑا ہوئے گا تو بخشے گا، اپنی نویں لائن جو لائی ہوئی تے اللہ تعالیٰ پوچھے گا تسی کون، کہن جی اسی تے سیدھے سادے، فرمایا علی حجویری سنی ادھر کھڑیا تو کیڑا سیدھا سادہ بھائی، انج سینہ تان کے کہو اسی سنی ہاں، ایویں پریشان ہو جے فلانا بھی سنی ہے، میں کہ دوروں حضور دا غلام پہچانیا جاندا۔